ہائے ہائے ہائے، کدے گئے؟ اوئے، کدے گئے او؟ اوئے، او چھورے۔ اوئے ہوئے ہوئے۔ او کدے گئے او؟ جی ابا، کی ہویا ای؟ اوئے۔ کی ہویا ای؟ بخار بڑا اے، بڑی طبیعت خراب اے، تے کدے گیا ای آصف؟ آیا یا کوئی نہیں آیا؟ نہیں، کوئی نہیں آیا۔ اوہدے ول کوئی سنیہا سپا گھلیا، میں دوائی لینی آ، ڈاکٹر تے جاونا، میں تاں مردا پیا۔ چل، میں اوہنوں سنیہا دینی آں۔ اوہنوں جلدی جلدی سدا۔ اوئے، کدے گیا چھور، پتہ نہیں۔ اوئے۔ گل سن نا، آصف نوں بلا لیا نا، کہ ابے دی طبیعت خراب اے، تے اوہنوں ونج کے بلا کے لیا۔ ٹھیک۔ اوہنوں آکھ تینوں بہن بلاندی پئی اے۔ ٹھیک، ہنے سد کے لیندا۔ ہاں، بہن۔ آصف۔ جی بھائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی۔ بھائی، تہانوں گھر دے بلیندے پئے ہن، تہاڈے ابو دی بڑی طبیعت خراب اے۔ نہیں یار، تینوں کہیں گھلیا؟ او تیری بہن کے کی لگدی اے، گھر دے تیرے نہیں، انہاں ہی گھلیا، مینوں نہیں اگلا پتہ۔ اچھا، ہن اک ہور مہربانی کریں، انہاں نوں آکھیں او نا، او توڑی پیندا پیا اے ڈھوراں نوں۔ ہاں۔ تے او وگا آندا پیا، تے ابو دا تھوڑا خیال رکھے، تے چوہدری آندا نا، میں تھوڑے پیسے وی لے کے۔ ہاں، پہلے پیسے ضرور لے کے آویں، ابو دی طبیعت ڈھیر خراب اے۔ ٹھیک اے، میں انہاں نال ہنے وگا آندا۔ ٹھیک۔ ہن پتہ نہیں چوہدری کتھے رہ گیا۔ یا میرے مالکا، صحت کریں، انشاءاللہ چوہدری پیسے دے چھوڑے۔ ہے بہوں سخت مزاج دا۔ ویہندا تاں جے من جاوے تاں۔ ہاں، مڑ کم ہو گیا۔ ہاں۔ تے چیک پہنچا دیویں مڑ میرے کول۔ چیک اے، کیش اے؟ چل ٹھیک اے، جیہڑی وی کیش اے توں دس پہنچا میرے کول۔ ٹھیک اے، میں کردا بعد وچ۔ السلام علیکم۔ کی حال اے؟ ٹھیک چوہدری صاحب۔ کی بنے؟ نکا جیہا تہاڈے نال کم پے گیا اے جی۔ خیر ہووے۔ او جی، میرے گھروں سنیہا آیا، میرے ابو دی طبیعت بڑی خراب اے، کوئی تھوڑے جیہے پیسے چاہیدے آ۔ اے تسی اے مینوں دسو وی اوندی روزانہ طبیعت خراب ہوئی کھلوتی ہوندی؟ میں تاں جی اج ہی منگنا اے، میں تہاڈے کول کنے دناں دا کم کردا۔ کنی دفعہ تے تیرا ابو آیا، میرے کول پیسے لے گیا، طبیعت میری خراب اے، میری طبیعت خراب اے۔ ہن اج توں آ گیا، کل وی او لے گیا، پرسوں وی لے گیا۔ میرے تاں ہن جی گھروں سنیہا، اوندی طبیعت بڑی خراب اے، کوئی 2-3 ہزار دے دیو، میں تہاڈا کم کر کے سارے پیسے لاہ دیساں۔ کوئی نہیں ہالی پیسے پوسے۔ میں تہاڈے اگوں ہتھ بنھدا، دے دیو، اوندی بڑی دفعہ ہو جا، تینوں آکھیا ہالی کوئی نہیں پیسے میرے کول، جس ٹائم ہو گئے میں تینوں دے دیساں۔ چل۔ چوہدری صاحب، میں تہاڈے اگوں ہتھ جوڑدا، دے دیو۔ میرے کول ہن توں چنڈاں کھا لینیاں، چل دفع ہو جا۔ جی۔ تینوں آکھیا دفع ہو جا پراں۔ صرف 1000۔ بندہ کم دے معاملے فون کردا وی پیا ہوندا تے تسی وچ آ کے جیہڑا اے۔ صرف 1000 روپیہ دے دیو۔ میں جی تہاڈے تینوں میں آہندا پیا دفع ہو جا پراں۔ سارے جی۔ توں سنیا کوئی نہیں؟ توں سنیا کوئی نہیں؟ دفع ہو جا ادھر۔ میرا فون آ رہیا، چل ادھر دفع ہو۔ چپ۔ چل دفع ہو جا۔ غریباں دی زندگی کوئی نہیں۔ تینوں میں آہندا پیا اٹھ کے دفع ہو جا ادھر۔ چل جا کے پٹھے پا مجھاں نوں۔ میں آندا پیا گا ڈیرے تے۔ میرے پیو دی بہت طبیعت خراب ہے جی۔ میں تہاڈے پیر بنھدا۔ دفع ہو جا، تینوں آکھیا۔ کپڑے گندے کردا پیا میرے۔ اٹھ۔ چل اٹھی۔ چل اوہدے پٹھے پا مجھاں نوں۔ محنت والے کر۔ تینوں سنیندا کوئی نہیں پیا؟ ہیں؟ تینوں سمجھ نہیں لگدی پئی؟ میں نا، میری بزنس دی کال آ رہی اے، توں دفع ہو جا۔ کمی کسے تھاں دے، تمیز ہی کوئی نہیں انہاں نوں۔ کیا ہوا ہے؟ ایتھے اک ساڈا کمی ہے، نوکر ہے ساڈا، تنگ کیتے ہویا پیسیاں واسطے۔ فیر؟ روزانہ آ جاندا پیسے منگن، روزانہ اوہدے پیو دی طبیعت خراب ہوئی کھلوتی ہوندی ہے۔ بدتمیز۔ میں کال کردا پیا بزنس واسطے تے او وچ آ کے اوہنے رولا پا دتا۔ کچھ کہیا نہیں تسی؟ او توں مڑ آ گیا؟ تینوں اگے نہیں اک واری نہیں آکھیا بھئی دفع ہو جا، کوئی نہیں پیسے میرے کول۔ میں جی چودھرانی، تہاڈے پیر پھڑدا، میں کوئی پیسے دے دیو، میرے ابو تیرے تمیز ہی کوئی نہیں۔ تمہیں تمیز نہیں ہے، میرے پاؤں کو ہاتھ کیسے لگا رہے ہو؟ چودھرانی ہو، تینوں نہیں پتا؟ تے میں پیراں نوں ہتھ لایا۔ توں اٹھ، دفع ہو جا، کوئی پیسے پوسے نہیں میرے کول۔ کم تے کردا نہیں ہے۔ ابا جی، ساری دیہاڑ کم کردا، ہن وی ڈھوراں پٹھے گھت کے آیا۔ میں جا کے ویکھے نیں جیہڑے توں پٹھے پا کے آیا؟ اللہ دے ناں تے دے دے، میرے ابو دی بہت طبیعت خراب ہے جی۔ تینوں ہن میں چنڈاں مارنیاں نیں، اٹھ کے دفع ہو جا۔ بدتمیز۔ دوبارہ نہیں آنا ایتھے۔ ابا، کی ہویا ای؟ ابا، کی ہویا ای؟ ابا، اٹھ نا۔ ابا، کی ہویا ای؟ دس۔ ہاں، طبیعت بڑی خراب ہے۔ توں بہہ، میں آصف نوں بلا کے لیانی آں۔ آصف! پتہ نہیں بھائی کدھر آ گیا، میری بڑی طبیعت خراب ہے۔ بھائی۔ کی ہویا ثمینہ، روندی کیوں پئی ہے؟ چپ کرے نا، کی بنیا کی ہے؟ بھائی، ابے دی طبیعت بہت خراب ہے، ابا نیچے ڈگ گیا۔ بھائی، ابے دی طبیعت بہت خراب ہے، ابا نیچے گر گیا۔ ثمینہ، ہن میں کی کراں؟ میں صبح دا چوہدری ہوراں دے ترلے کر کر کے آ گیا، انہاں مینوں 1 روپیہ نہیں دتا۔ انہاں دے پیر پھدے، چودھرانی دے پیر پھدے کہ مینوں کجھ پیسے دے دیو، میرے ابو دی بہت طبیعت خراب ہے۔ بھائی، تسی ٹینشن نہ لو، آ میں چودھرانی دی منت کر کے میں اوہدا کوئی کم کر لینی آں۔ نہیں ثمینہ، میری غیرت گوارا نہیں کردی کہ ساڈی عزت کسے دے گھر کم کرے۔ میں کتے ہور دے کم کر لیندا، پر ابو نوں میں بچا کے ہٹساں۔ پر فیر تسی گھر آؤ نا۔ توں پریشان نہ ہو، ابو نوں میں کجھ وی نہیں ہون دیندا۔ ثمینہ، میں تاں آکھدا ہک واری مڑ میں جا کے چوہدری کول پیسے منگ کے ویکھدا۔ توں جا کے ابو دا پتہ کر، تے میں کوشش کر کے ویہنا، شاید پیسے مل جاون۔ ٹھیک ہے۔ ہاں، میں جاندا اودھر۔ ہاں، میں۔ ابا، ابا، کی ہویا ای؟ ابا، ابا، کی ہویا ای؟ ابا، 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 ابا۔ ابا جی۔ ثمینہ، کی بنیا؟ ابا مر گیا۔ ابا۔ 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 آ ثمینہ۔ ثمینہ، ابا مر گئے۔ ابا۔ ہیلو۔ ہیں؟ کی ہویا؟ نقصان ہو گیا؟ کنا؟ اوئے ہوئے۔ 15 لکھ دا نقصان ہو گیا۔ اینا انویسٹ کیتا ای یار، پیسہ سارا لگا گیا۔ ٹھیک۔ کیا ہوا ہے؟ بزنس سے نقصان ہو گیا، جی ڈیل کیتی ہے۔ اب؟ اب کیا کریں؟ مینوں تو لگدا ہے جیہڑا انہاں نوں اسی پیسے نہیں نا دتے۔ بالکل ان کی لگ گئی۔ آدمی تو ان کی ہاں لگی۔ اب ان سے معافی مانگیں، کیا کریں؟ مجھے احساس ہو رہا ہے، ان کو پیسے دے دینے چاہیے۔ ہم نے غلط کیا ہے۔ انہاں دے گھر جانا پینا سانوں۔ چلیں ان کے گھر۔ ہاں۔ ہمیں ان کی بددعا لگ گئی۔ یار، بڑا افسوس ہویا، تیرا پیو فوت ہو گیا۔ یار، پہلے دن پڑھ نہیں سکے، میں کہا ہنی پھیرا مار آئیے۔ چلو یار، بڑی گل ہے، تسی آ گئے۔ جی ہاں۔ بھراواں نال صرف ایہہ عید ہی ہوندی ہے۔ جی، آئے میں۔ السلام علیکم۔ تسی گھر چلے جاؤ۔ بیٹھو۔ نہیں، نہیں، بیٹھو، بہہ جاؤ، بہہ جاؤ۔ بہہ جا نا۔ نہیں، بہہ جاؤ جی۔ یار، اتھے بہہ۔ یار، بڑا افسوس ہے یار، تیرے والد دا سنا۔ بس جی، کی کر سکدے ہاں؟ تہاڈیاں منتاں ترلے کردا رہ گیا، میرے ابو دی بڑی طبیعت خراب ہے، کجھ پیسے دے دیو۔ تساں اگر ناٹک کردا پیا پیسے لین واسطے۔ اچھا، پہلے کلام۔ مینوں یار بڑا احساس ہویا، بڑا افسوس ہویا۔ میری غلطی۔ نہیں یار، ویسے تہاڈی نظراں چ تے غریباں دی کوئی اہمیت نہیں۔ نہیں، نہیں ہے۔ مینوں یار بڑا افسوس ہے، دلوں افسوس ہے۔ میں تیرے نال بڑا برا کیتا، ٹھیک ہے نا؟ تے میں اس چیز دی معافی منگدا تیرے کولوں۔ اگے جو کجھ خرچہ پانی ہے میرے ذمے، میں کرساں۔ نہیں، نہیں، بڑی مہربانی۔ تہانوں احساس ہو گیا، ایہہ وی بڑی گل ہے۔ اسے طرح ساڈے جنے امیر بھائی ہن، غریباں تے احساس کرنا، ترس کھانا سکھ جاون تے کڈی وڈی گل ہے، کنیاں دی زندگیاں بچ جاسن۔ میرے یار ذہن وچ نہ آہی بھئی میرا ایڈا وڈا نقصان ہوسی، مینوں بڑا افسوس ہویا، ٹھیک ہے نا؟ تے میں سوچیا تیرے کول معافی منگن آیا، ٹھیک ہے نا؟ معاف کر۔ کوئی گل نہیں یار، تہانوں احساس ہو گیا وی بڑی گل ہے۔ السلام علیکم، میں جناب امجد چنیوٹی، اور اساں ایہہ سٹوری بنائی ہے اک امیری غریبی تے، کہ جیہڑے امیر ہن او غریباں نوں کجھ وی نہیں سمجھدے، کیڑے مکوڑے سمجھدے نیں۔ اور جیہڑے غریب ہن او امیراں نوں ریسپیکٹ دیندے نیں۔ اس واسطے سارے انسان برابر ہن۔ جیہڑے امیر ہن او غریباں نوں اپنی اجرت دیون، کیونکہ اس دی مزدوری اوہنوں دیون۔ اور اس تے ایہہ سٹوری ہے، اور ساڈے چینل دا ناں ہے جی مرتضیٰ HD TV۔ ایہنوں لائک we کرو، نال ٹلی دا نشان ہوندا، ٹلی، او ٹلی وی دباؤ، سبسکرائب وی کرو۔ پاکستان زندہ باد۔